رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ پنجابی کلام سما سما نظر کہ سب تو والا مقام والا سب تو والا مقام والا او شان والا میرا نبی اللہ پاک بڑی محبت سلامت رکھے توجہ کرنی ہے سب تو والا مقام والا او شان والا میرا نبی او شان والا میرا نبی سب تو والا مقام والا توجہ او شان والا میرا نبی او ساڈے ورگے نکمیانوں نبھان والا میرا نبی او ساڈے ورگے نکمیانوں نبھان والا میرا نبی نبھان والا میرا نبی بھجن توجہ شیر ضائع نہیں کرنا نماز علی قضا دے ہوئے اشارے انگلی دے نال سونا نماز علی قضا دے ہوئے اشارے انگلی دے نال سونا او ڈبے سورج نو پھر اثر دے لے آن والا میرا نبی او ڈبے سورج نو پھر اثر دے لے آن والا میرا نبی او سب تو والا مقام والا او شان والا میرا نبی شیر کا اپنے گورے بغیر کٹ کو کھجور اگاوے او چانو قدماں دے وچ بلاوے بغیر کٹ کو کھجور اگاوے او چانو قدماں دے وچ بلاوے او ایک پیالے تے کئی صحابہ رجان والا میرا نبی او ایک پیالے تے کئی صحابہ رجان والا میرا نبی او سب تو والا مقام والا او شان والا میرا نبی بخاری شریف زندہ باد سلیم بھائی اللہ پاک برکت عطا فرمائے اس کلام کا آخری شعر توجہ کر قطادہ نو جنگ قطادہ میرے نبی دا غلام صحابی رسولہ قطادہ نو جنگ تیر لگیا تے اکھ دا ڈیلا تلیت رکھیا قطادہ نو جنگ تیر لگیا تے اکھ دا ڈیلا
تلی تے رکھیا لعاب لا کے او نکلی اکھنوں بنان والا میرا نبی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید، حاجی خواجہ قطب فرید، حاجی خواجہ قطب فرید۔ لعاب لا کے او نکلی اکھنوں بنان والا میرا نبی او سب تو اعلیٰ مقام والا او شان والا